فتنہ آنا ہے، دجال فتنہ وہ دنیا دے چپے چپے تے جا کے لوگاں نو گمراہ کرے گا، لیکن اللہ نے میرے شہر نو اتنا مقام عطا کیتا ہے او نہ مکے جا سکے گا نہ مدینے جا سکے گا۔ میں دعا کرنا اللہ سنے سانو سارے نو اتھوں دی حاضری نصیب فرما۔ جمعے دا ویلا کوئی دعا کروائی جائے تے محبت نال آمین کیا کرو، ایک قبولیت دا ویلا ہے، اللہ سانو سارے نو حتیم دیکھنا نصیب فرما۔ او میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو، سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو۔ سارے دی گل کر لئیے، او ساڈے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو، سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو۔ میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں وانگ، میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں وانگ، میں مدینہ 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 کرام، جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑام، ہاتھ بن کے میریاں عرضاں نے، ہاتھ بن کے ساڈیاں عرضاں نے، ایک وار کعبے چ پہنچا دے تو۔ او ساڈے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو، سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو۔ دعا کرو اللہ ساڈے سارے اتھے جانا نصیب فرمائے۔ اللہ پاک